أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. النبي أولى بالمؤمنين من أنفسهم وأزواجه أمهاتهم. وقال الله تبارك وتعالى يا نساء النبي لستن كأحد من النساء إن اتقيتن فلا تخضعن بالقول فيطمع الذي في قلبه مرض وقلن قولا معروفا. یا الہی جب تک میرے بدن میں جان رہے میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے. سامعین محترم، واجب الاحترام بزرگوں، بھائیوں، عزیز قابل قدر نوجوان ساتھیوں، پردے اندر بیٹھ کے سننے والی معززات مکرمات، اسلامی روحانی ماؤں اور بہنوں، شہر پتوکی اور مختلف علاقے جو تشریف لانے والے معزز مہمانوں، اللہ تعالیٰ دی بارگاہ عالیہ اندر دعا ہے اللہ کریم ساڈی سب دی جماعت المبارک دی حاضری اپنی بارگاہ اندر قبول فرمائے. ساڈا مل بیٹھنا، حاضر ہونا، جمعہ ادا کرنا اللہ تعالیٰ ساڈی بخشش اور نجات دا ذریعہ بنائے. تمام قسم دی حمد و ثنا، بڑائی، کبریائی، یکتائی، بادشاہی، شہنشاہی اور وڈیائی اللہ تعالیٰ دی ذات عظیم دے واسطے ہے جو ساری کائنات دا خالق ہے، مالک ہے، رازق ہے، سب نو کھلان والا، سب نو پلان والا، سب دی بگڑی بنان والا ہے. بے شمار درود و سلام، انگن لا تعداد بے حد و حساب درود و سلام آقا دو جہاں، پیغمبر آخر الزمان، صاحب قرآن، رحمت للعالمین، سید الاولین والآخرین، امام الانبیاء والمرسلین، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی واسطے جو ساڈے سب دے رہبر بن کے آئے، رہنما بن کے آئے، مقتدا بن کے آئے اور پیشوا بن کے آئے. اللہ اس محبوب پیغمبر دے روضہ پاک تے کروڑا رحمتاں نازل فرمائے. حضرات، حسب اعلان اور حسب وعدہ آج 1 ستمبر 2023 خطبہ جماعت المبارک دا عنوان پیش خدمت ہے سیرت ام عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا. گزشتہ خطبہ آپ دے اہل بیت دے بارے میں عرض کیتا سی. آپ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی نال جڑے افراد، آپ دے کرانے والے، آپ دے خاندان والے، آپ دے گھر والے، اور انہاں اندر سب تو پہلے میں ذکر کیتا آپ دیاں بیویاں دا. آج صرف ایک بیوی دا تذکرہ مقصود ہے، وہ ام عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا، جنہ دی پاک دامنی اندر اللہ نے سورہ نور نازل فرمائی.
حضرات کون؟ عائشہ صدیقہ، صدیق باپ دی صدیقہ بیٹی، عابد باپ دی عابدہ بیٹی، زاہد باپ دی زاہدہ بیٹی، متقی باپ دی متقیہ بیٹی، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے رفیق سفر دی رفیقہ حیات عائشہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا۔ قرآن پاک نے دسیا ہے جنہ دا عقد اور نکاح رسول پاک صلی اللہ علیہ وسلم نال ہویا، آپ دیاں بیویاں بنیاں ازواجہ امہاتہم، پیغمبر کائنات کی بیویاں مومنوں کی مائیں لگتی ہیں۔ نبی پاک دیاں بیویاں مومنہ دیاں ماما لگ دیاں نے۔ اور سب تو عظیم اور عجیب بات ہے، ایک ماں جن نے تینوں اور مینوں جنم دیتا ہے، اس ماں دی پہچان گھر والیاں نے کرائی۔ توجہ میرے وال، جیڑی ماں جنوں اسی امی کہنے ہاں، جنوں اسی ماں کہنے ہاں، جنوں اسی ماں جی کہنے ہاں، کوئی بی بی کہندا ہے۔ حضرات اے ماں او مائیں جدا تعارف تے پہچان گھر والیاں نے کرائی۔ بہناں نے دسیا لو امی کول جاؤ، سن کے پتہ چل گیا کہ اے دودھ پلان والی مائیں۔ کدے باپ نے کیا لو اپنی امی کول جاؤ، ابے دی زبانی سن کے پتہ چلیا اے سینے لان والی مائیں۔ اے دنیا دی ماں دا تعارف گھر والے نے کرایا، عائشہ او مائیں جدا تعارف اللہ دے قرآن نے کروایا۔ عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا او مائیں جدی پہچان تے جدا تعارف اللہ ذوالجلال دے قرآن نے کروایا۔ قرآن نے دسیا ہے کہ مومنو عائشہ تہاڈی مائیں۔ سبحان اللہ سبحان اللہ۔ حضرات ایک گل یاد رکھ، میں پچھلے جمعے عرض کیتا سی کہ ماں پتر جدو جوان ہوئے تے رشتے تلاش کر دیے، پر جدو میرے آقا جوان ہوئے، نبی پاک تے جوانی آئی، سر تے اماں آمنہ موجود نہیں سی، سر تے باپ عبداللہ موجود نہیں سی، جو اپنے جوان محمد دے واسطے سونے سونے پڑھے لکھے قد کاٹھ والے رشتے تلاش کر دے۔ حضرات ماں باپ تے دنیا تو جا چکے سن، اللہ اکبر کبیرہ۔ پھر آپ شدہ اکرام نبی پاک دی وجہ تو سبحان اللہ سبحان اللہ۔ آئیے سنیے قرآن کی کہہ رہے ہیں، مال کے کائنات دا قرآن اعلان کر رہا ہے، یا نساء النبی لستن کاحد من النساء ان اتقیتن فلا تخضعن بالقول فیطمع الذی فی قلبہ مرض وقلن قولا معروفا۔ مال کے کائنات دا قرآن سن لو، اللہ ذوالجلال نے فرمایا اے میرے پاک نبی دیو بیویو، اے میرے نبی دیو کروالیو، یا نساء النبی، اے میرے نبی دیو بیویو، لستن کاحد من النساء، تسی دنیا دی عام عورتاں جیسیاں نہیں، تسی دنیا دی عام بیویاں جیسیاں نہیں، تہاڈا شان ہی اللہ نے اعلیٰ بنائے، تہاڈا مقام اللہ نے وکھرا بنایا ہے، تانوں اللہ نے چن چن کے اپنے نبی دی عزت بنایا، اپنے نبی دے گھر دا ہار سنگار بنایا۔ اللہ اللہ اللہ۔ مسلمانوں جمعہ پڑھنے واسطے آنے والوں اللہ دا قرآن سن لو، مال کے کائنات دا قرآن اعلان کر دے، ہن لباس لکم وانتم لباس لہن، ہن لباس لکم وانتم لباس لہن۔ اے دنیا کائنات دے مومنو، جیڑیاں تہاڈیاں ایمان والی بیویاں نے وہ تہاڈا لباس نے۔ اللہ اللہ اللہ۔ اور جڑے ایمان والے مرد نے اپنی بیویاں دا لباس نے، مرد عورت دا لباس، عورت اپنے مرد دا لباس۔ نہیں سمجھ آئی؟
مرد اپنی عورت دا لباس ہے، او دا پردہ ہے، او دی آبرو ہے، تے بیوی اپنے مرد دا لباس. اللہ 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 قرآن نے دسیا ہے، اللہ دے قرآن نے دسیا ہے امی عائشہ نبی پاک دا لباس. اللہ اللہ جیڑا بی بی عائشہ تے شک کردا ہے او نبی پاک دے لباس تے شک کردا ہے. نام نبی پاک صلی اللہ علیہ وسلم دا پاکیزہ لباس. اللہ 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 جویں نبی پاک آپ پاک نے، آپ دا لباس بھی پاک ہے، آپ دا بستر بھی پاک ہے، آپ دا گھر بھی پاک ہے. اللہ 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 آپ دا روزہ بھی پاک ہے، جیڑے بستر تے آپ آرام کر دے او بستر بھی پاک. سبحان اللہ سبحان اللہ. میرے پاک نبی نو اللہ ذوالجلال نے ہر لحاظ نال پاک بنایا ہے. اللہ اللہ عائشہ او عائشہ ہے جن نے نبی پاک نو قریب تو ویکھیا ہے. ام عائشہ رضی اللہ تعالی عنہا او معزز خاتون ہے، او مقدس تے پاکیزہ خاتون ہے. اللہ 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 جڑیاں جوانی چڑھیاں نے، جوانی دی دہلیز تے قدم رکھیا. توجہ، جوانی دی دہلیز تے قدم رکھیا ہے. اللہ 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 جوانوں کے سب تو پہلے جن نے چہرہ ویکھیا ہے تے محمد مصطفیٰ دا ویکھیا. اما جان نے جوانی اندر سب تو پہلے چہرہ میرے کملی والے مصطفیٰ دا ویکھیا. معصوم عمر اندر نبی پاک دی عزت آبرو بنیاں، سب تو پہلے مکھڑا نبی پاک دا ویکھیا ہے. سبحان اللہ. آئیے مسلمانوں توجہ کیجئے، عرب دے ایک عظیم تاجر دی بیٹی ہے عائشہ صدیقہ رضی اللہ تعالی، مکے دے بہت بڑے تاجر دی بیٹی ہے. اللہ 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 حضرات توجہ فرما دیا جانا، مکے دے تاجر دی بیٹی ہے، عرب دے تاجر دی بیٹی ہے. اللہ پاک نے عزت شان بھی عطا فرمائیاں. سبحان اللہ سبحان اللہ. نبی پاک دی خدمت فرق نہیں آن دیتا، نبی پاک دی عزت فرق نہیں آن دیتا، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے احترام اندر فرق نہیں آن دیتا. سبحان اللہ سبحان اللہ. حضرات کون ہے عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا؟ میرے پاک نبی دنیا تو گئے، نبی پاک دنیا تو گئے. تو جو مسلمانوں پتوں کی والو، ارد گرد آنے والو، میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم دنیا تو گئے. آپ دنیا تو گئے نا تے آپ دا سر بھی اما عائشہ دی گود اندر سی. آخری سانس نبی پاک نے لیا، آپ صلی اللہ علیہ وسلم نے دنیا نو خیر بات کیا. آخری سانس آخری وقت میرے پاک محبوب علیہ السلام دا سر مبارک اما عائشہ دی گود اندر سی. اللہ اکبر کبیرہ. آئیے سنیے کون عائشہ رضی اللہ تعالی عنہا. جدو امی عائشہ دے کرانے دا تار پڑھنے اللہ جاندا انج لگدا ہے جویں ماں جی دا سارا کرانا ہی اللہ نے کملی والے دی محبت واسطے پیدا کیتا ہے، نبی پاک دی خدمت واسطے پیدا کیتا ہے، نبی پاک دے اکرام تے احترام واسطے پیدا کیتا ہے. اللہ اللہ سنیے ذرا. اما عائشہ رضی اللہ تعالی عنہا نبی پاک دی بیوی بھی نے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی صحابیہ بھی. توجہ میرے وال، نبی پاک دی صحابیہ بھی نے. حضرت عائشہ دی بہن اسماء بنت ابی بکر رضی اللہ تعالی عنہ نبی پاک دی صحابیہ ہے. سبحان اللہ سبحان اللہ. حضرات توجہ فرماؤ ذرا. حضرت عائشہ دی اما ام رومان نبی پاک دی صحابیہ ہے. میں صدقے جاواں قربان جاواں. حضرت عائشہ دا ویر عبد الرحمن بن ابی بکر نبی پاک دا صحابی ہے. آپ بھی صحابیہ، بہن بھی صحابیہ، بھرا بھی صحابیہ، بھرا بھی صحابی ہے، ماں بھی صحابیہ ہے. اللہ اللہ اللہ. اور لوگوں نبی پاک صلی حضرت عائشہ دا باپ ابو بکر ایسا صحابی ہے جڑا پہلا صحابی ہے جدے بارے میں پیار نال کہنا چاہنا صحابہ تو جڑا اول. حضرت عائشہ دا بابا رضی اللہ تعالی حضرت ابو بکر صدیق. اللہ اللہ اللہ. صحابہ تو جڑا اول، ریا اول، ستا اول. صحابہ تو جڑا اول، ریا اول، ستا اول. اٹھ سی نال اول دے، اٹھ سی نال اول دے. رفاقت اے ہو جئی ہووے
اٹھ سی نال اول دے رفاقت ہو جئی ہووے اللہ اللہ حضرات توجہ فرماؤ میں عرض کر رہا سا حضرت عائشہ نبی پاک دی صحابیہ بھی ہے انہاں دی بہن اسماء نبی پاک دی صحابیہ انہاں دی امی ام ربان نبی پاک دی صحابیہ حضرت عائشہ دا بھائی عبد الرحمن نبی پاک دا صحابی حضرت عائشہ دا بابا ابو بکر صدیق آپ دا پہلا صحابی ہے سارا گھرانہ ہی نبی دی نوکری کر لے آئے سارا گھرانہ نبی تے ایمان لے آ رہے سارا گھرانہ نبی پاک نال پیار کر رہے آئے سارا گھرانہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نال سچیاں محبتاں کر رہے آئے اللہ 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 آپ نے ڈیوٹیاں لائیں آپ نے واریاں لائیاں سن اپنی بیویاں دے گھر ایک ایک رات گزاریا کر دے اللہ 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 ہر بیوی دے گھر ایک ایک رات گزاریا واری سرا نبی پاک نے کسے دی حق تلفی نہیں فرمائی آپ صحابیاں اپنی بیویاں دے کر اندر ایک ایک رات گزاریا کر دے صحابہ نظر رکھیا کر دے جڑی رات نبی پاک دی عائشہ دے گھر تحفے تحائف زیادہ بھیجیا کر دے ایک دن نبی پاک دی بیویاں ساڑیاں ماواں کٹھیاں ہو گئیاں کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم جدو عائشہ دے گھر ہوندے نے صحابہ بڑے تحفے بھیجدے نے ساڈے گھراں وچ گھٹ اوندے نے انہاں نے تیار کر کے بی بی ام سلمہ نو بھیجیا جاؤ بی بی ام سلمہ نبی پاک نو فرماؤ کہ صحابہ چ اعلان کرو کہ باقی بھی میریاں بیویاں نے ہر بیوی کر میرے تحفے بھیجیا کرو عائشہ دے کر زیادہ تحفے آندے نے بی بی ام سلمہ رضی اللہ تعالی عنہا حضرت نبی پاک دی خدمت عالیہ چاہیے آقا جی جڑے دن تہاڈی واری حضرت عائشہ دے گھر ہوندی ہے نا اس دن صحابہ تحفے تہ بڑے بھیجدے نے باقیاں دی واری بھی بھیجنے چاہیے اللہ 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 میرے پاک نبی نے مسکرا کے فرمایا لا توزینی فی عائشہ واللہ ما نزل علی الوحی وانا فی لحاف امرات من خیر کن خیرہ من کن خیرہ آپ نے فرمایا ام سلمہ تینوں کی پتہ ہے عائشہ کنی شان والی ساریاں دا اپنا اپنا مقام ہے ساریاں بیویاں دی اپنی اپنی شان ہے پر بیویاں وچوں عائشہ او بختاں والی ہے عائشہ او نصیباں والی ہے اے دے بستر تے میں آرام کراں تے اللہ دا قرآن اتردا ہے اینا بیویاں وچوں اللہ اکبر کبیرہ میں عائشہ دے بستر تے آرام کراں تے اللہ دا قرآن آندا ہے امی عائشہ دا بستر امی عائشہ دا حجرہ اللہ پاک دے قرآن دا اللہ دے قرآن دا مرکز بن گیا ہے سبحان اللہ حضرات توجہ فرماؤ ذرا کیڑا حجرہ ہے جڑے حجرے دے بارے آپ نے فرمایا سی بین بیتی ومنبری روضۃ من ریاض الجنہ آپ نے فرمایا لوگوں میرے منبر تو لے کے میرے حجرے تک میرے حجرے تو لے کے میرے منبر تک اللہ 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 یہ ٹکڑا زمین دا اللہ پاک نے جنت دا باغ بنا چھڑیا ہے میری اماں عائشہ دے حجرے والی اشارہ حجرے تو لے کے میرے منبر تک میرے منبر تو لے کے میرے حجرے تک اللہ نے ایک ٹکڑا زمین دا جنت دا باغ بنا چھڑیا ہے اللہ اکبر کبیرہ حضرات گرامی سن دیا جانا میری اماں جان اللہ نے شان کی عطا فرمایا ایک غلطی آنل سن لینا ذرا اللہ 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 جیڑا جبریل نبی پاک تے قرآن لے کے آندہ سی کدے سورت بقرہ لے کے آیا جبریل امین وہی لے کے آن والا کدے سورت آل عمران لے کے آیا کدے سورت نساء لے کے آیا مائدہ لے کے آیا انعام لے کے آیا آراف سورت لے کے آیا اللہ اللہ انفال لے کے آیا توبہ لے کے آیا یونس لے کے آیا یوسف لے کے آیا الرحمن لے کے آیا حدید لے کے آیا واقعہ لے کے آیا قمر لے کے آیا نجم آیا اللہ اللہ زاریات لے کے آیا اے جبریل قرآن دی سورتاں لے آن والا توجہ فرمانا اے جبریل قرآن دی سورتاں لے آن والا ایک دن نبی پاک نے ریشمی رومال لے کے آیا ریشمی رومال تے کیتا آیا نبی پاک دی خدمت عالیہ پیش کیتا ہے میرے پاک نبی دی حدیث پاک آپ نے فرمایا جبریل میرے کو رومال لے کے آیا آ کے کہندا یا آمنہ دلال اس رومال دی تیواں
تیواں کھولو، میں تیواں کھولیا۔ میرے نبی نے ایک گل اما عائشہ نو سنائی، آپ نے فرمایا عائشہ تیرے نکاح تو پہلے، تیرے عقد تو پہلے، تیرے آن تو پہلے جبریل تیری تصویر ریشمی رومال وچ لے کے آیا اور آ کے مینوں اللہ دا پیغام سنایا سی، سونیا اج دی تصویر تینوں نظر آ رہی ہے نا رومال اندر، اے دنیا وچ بھی تیری بیوی ہے، اللہ پاک نے نو جنت بھی تیری بیوی بنا چھڑیا۔ عائشہ تیرے آن تو پہلے، تیرے عقد اور نکاح تو پہلے ریشمی رومال اندر اللہ نے جبریل دے ذریعے تیری تصویر دکھائی، ہاذا زوجتک، ہاذا زوجتک فی الدنیا والجنہ، سونیا تیری دنیا تے بھی بیوی، تیری جنت بھی بیوی۔ نہ حضرت عائشہ دے ایمان و شان تے شک کرو، اے میرے رب دا انتخاب ہے، اللہ نے چن کے نبی دی بیوی بنایا، اللہ نے میری اماں جان نو میرے نبی دے دامن اندر وابستہ فرمایا۔ اللہ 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 کی شان دساں امی عائشہ دا، او کی شان دساں مائی عائشہ دا، جی دی شان دے وچ قرآن آیا، میں صدقے جاواں کو شان دساں مائی عائشہ دا، جی دی شان دے وچ قرآن آیا، جی دی شان دے وچ قرآن آیا، جی دے در اقدس تھی چل چل کے جبریل بھی کرن سلام آیا، جی دے در اقدس تے چل چل کے جبریل بھی کرن سلام آیا، او تا بیٹی پاک صدیق دیے، او دے شوہر نبی سہارے نے، اصحاب نبی دے پیارے نے۔ اللہ اللہ حضرات کون؟ عائشہ صدیقہ رضی اللہ تعالی غزوہ تبوک دے سفر اندر اما جان نبی پاک دے نال نال، حضرات توجہ کر دیا جانا، اما عائشہ نبی پاک دے نال غزوہ تبوک دا سفر ہے، رستے اندر آندے آندے ایک رات جگہ تے پڑاؤ کیتا ہے نا، صحابہ بھی بیٹھ گئے، سواریاں بھی بٹھا دی تھی، آپ بھی بیٹھ گئے نے۔ اللہ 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 اما عائشہ رضی اللہ تعالی کسے حاجت دے واسطے ذرا دور چلیاں گئی، گلے دے ہار دی تنی ٹوٹ گئی ہے، ہار گر گیا ہے، واپس آئیاں، عرض کیتا آقا جی میرا ہار گم ہو گیا۔ آپ نے فرمایا اے میرے صحابہ جاؤ، میری عائشہ دا ہار گم ہو گیا ہے، جاؤ جا کے ہار تلاش کر کے لے آؤ، ادھروں فجر دا ٹائم ہو گیا، توجہ ادھروں فجر دا ٹائم ہو گیا ہے، نماز دا ویلا جا رہے، صحابہ ہار پہ تلاش کر دینے۔ اللہ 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 مسلمانوں توجہ کر دیا جانا، صحابہ ہار تلاش کر رہے ہیں، اندازہ لگا لو تھوڑا جہا دماغ تے بوجھ پا کے، اللہ دی قسمیں جے اللہ تعالیٰ دے علاوہ، اللہ تعالیٰ دے علاوہ مخلوقات نو غیب ہوندا، سرکار اشارہ کر دے فلاں جگہ تے ہار پہ چک کے لے آؤ، آپ نے فرمایا تلاش کرو، صحابہ تلاش کر رہے ہیں۔ کچھ صحابہ نبی پاک دے حضرت ابو بکر کو آئے، یار ابو بکر تیری بیوی نے مسئلہ وکھرا ہی مسئلہ کھڑا کر چھڑے، نماز دا ٹائم جا رہے، پانی ہے کوئی نہیں، تے دے ہار دا مسئلہ بن گیا ہے۔ حضرت ابو بکر صحابہ دی شکایت سن کے غصے چو کے آئے حضرت عائشہ نو ڈانٹن واسطے کہ تو کی ہار دا مسئلہ کھڑا کر چھڑے ہے۔ توجہ فرمانا، امی فرماندیاں نے ابا جی بڑے غصے نال آئے تے میں کچاوے نال ٹیک لا کے بیٹھی ہاں، میری گود چ نبی پاک نے سر رکھے تے آقا آرام کر رہے ہیں، حضور آرام کر رہے ہیں۔ بابا جان ابو بکر صدیق آئے رضی اللہ تعالیٰ عنہ، آ کے انہوں نے پیر دا چونکا میری وکھی وچ لایا، پیر دا چونکا لایا، اچھی نہیں بولے، ٹھڈا نہیں ماریا، پیر دا چونکا لا کے اشارہ کر دینے عائشہ ایک ہی ہار دا مسئلہ بنا چھڑے آئی، نماز دا ٹائم جا رہے ہیں، صحابہ دی نماز جا رہی ہے، پانی ہے کوئی نہیں، وضو بھی کرنا ہے۔ اللہ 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 مسلمانوں گل تے آنر سننے والی،
हाले अबू बकर सिद्दीक डांट के अपनी बेटी नू जरा पीछे हटे ने। अल्लाह दा कुरान, अल्लाह पाक दा पैगाम आ गया, जिब्रील वही लेके आ गया। अल्लाह अल्लाह माल के कायनात दा कुरान आ गया है। फतयम्ममू सईदन फइल्लम तजिद माअन फतयम्ममू सईदन तय्यबा। ए मेरे सोने पाक नबी, जे वजू करना होवे पानी ना मिले, फ़इल्लम तजिदू मान, जे पानी ना मिले, पानी ना मिले, ते नमाज दा टाइम जा रहा होवे, फतयम्ममू सईदन तय्यबा। अपने सहाबा ने तयम्मुम कर लिया करो। कर लवांगा हार किदा गुम होया, बोलो हार किदा गुम होया? हजरत आयशा दा। ते कम किदा बन गया? पूरी उम्मत दा, पूरी उम्मत दा कम बन गया। बंदा बीमार, सर्दी दा मौसम है, जे वजू कीता बुखार वध जाएगा, बीमारी वध जाएगी, तकलीफ बढ़ जाएगी। शरीयत कहंदी है पाक मट्टी नाल हथ मार के मिट्टी झाड़ के हथां ते मल के चेहरे ते मल ले, तयम्मुम कर ले, अल्लाह तेरा वजू जिन्ना ही सवाब अता कर देगा। बंदा बीमार, तवज्जो मेरे वल फरमाओ, बंदा बीमार, गुस्ल वाजिब हो गया है, नहा नहीं सकदा। जे नहाए तो बीमारी वध जाएगी, जे नहाएगा मरन दा खतरा है, मौत खतरा है, बीमारी बढ़ जान दा खतरा है। एदे वास्ते भी हुक्म है, अल्लाह अकबर कबीरा, एदे वास्ते भी हुक्म है, इंज मिट्टी ते हथ मार के हथां ते मल के चेहरे ते मल ले, तयम्मुम कर ले, अल्लाह तेरा गुस्ल कबूल कर लवेगा। सुभान अल्लाह, सुभान अल्लाह। जेड़े सहाबा नाराज हुंदे सन ना, जनाब अबू बकर शिकायत लांदे सन, तेरी बेटी ऐशा दी वजह तो नमाज दा टाइम जा रहे, ओही सहाबा इकट्ठे होके आए, अबू बकर मुबारक होवे, तेरी बेटी दा हार गुम होना सी, उम्मत दा कम बन गया, अल्लाह ने तयम्मुम दा मसला नाज़िल कर छड़िया। और सहाबा मुबारक देंदे सन, अबू बकर ए तेरे घर दी पहली बरकत नहीं है, तेरे घर दी वजह तो अल्लाह ने और भी उम्मत नूं बड़ियां बरकतां अता कीतियां ने। उन्हां बरकतां विचों आज एक बरकत अल्लाह ने उम्मत नूं अता फरमाई कि ऐशा दा हार हो लग पे, पानी नायाब हो गया, पानी न मिलया, अल्लाह ने क़यामत तक वास्ते उम्मत दे वास्ते आसानी पैदा कर दी। पानी नहीं मिलया, तयम्मुम कर लो, बीमार हो तयम्मुम कर लो, गुस्ल वाजिब है, बीमार हो तयम्मुम कर लो। अल्लाह अकबर कबीरा। हार मेरी अम्मा दा गुम होया, कम पूरी उम्मत दा बन गया। हजरत गिरामी कौन? ऐशा सिद्दीका रजी अल्लाह तआला अन्हा। नबी पाक सारियां बीवियां नाल प्यार कर दे, हर बीवी नाल प्यार दा अंदाज ही वखरा। अल्लाह अल्लाह, हर बीवी नाल प्यार दा अंदाज वखरा सी ना, हर बीवी नाल प्यार दा अंदाज वखरा। अल्लाह अल्लाह। एक बीवी दे बारे आपने फरमाया, मेरी ज़ैनब वड्डे हत्थां वाली है, मेरी ज़ैनब बड़े हत्थां। बीवियां हैरान होईयां, साडे वर्गे ही हत्थ ने, ते जदों अम्मा जी फौत होईयां ना, ते कई धागे लैके ना हत्थ नापण लग पईयां। या रसूला, हत्थ ते साडे जिड्डे ने, तुसीं फरमाया करदे सो ज़ैनब दे हत्थ बड़े। ओ कमलियो, मैं तैनूं ये नहीं सी कहा कि हत्थां दा साइज वड्डा है, मेरा मतलब सी कि मेरी ज़ैनब हत्थां दी बड़ी सखी है, हाथ दी बड़ी सखी है, अल्लाह तेरा अंदर खर्च बड़ा कर दिए। मैं इस वास्ते क्या सी, ए वड्डे हत्थां वाली है, ए दे हथ वड्डे ने, अल्लाह ने दे हत्थां अंदर सखावत बड़ी रखी। हर बीवी नूं अल्लाह ने वखरा शान बख्शिया है। हजरत आयशा रजी अल्लाह तआला अन्हा दे नाल मुहब्बत दा अंदाज ही वखरा है। अम्मा फरमादियां ने, असी खाना मियां बीवी रल के बैठ के खांदे ना, मैं हड्डी चूस के रख देंदी, नबी पाक मुहब्बत जितान वास्ते हड्डी पकड़ के दोबारा चूसना शुरू कर देंदे, सिर्फ मुहब्बत जितान वास्ते, मुहब्बत दे इजाफे वास्ते। मैं पानी पीन दी प्याले नूं मुंह ला के नबी पाक नसना रखिया कर दे, केड़ी जगह ते आयशा ने हो
ہونٹ لا کے پانی پیتا ہے اوتے ہونٹ لا کے میرے آقا پانی نوش فرمایا کر دے. اللہ اللہ اللہ. ایک دن نبی پاک نے غسل فرمایا, میرے پیارے آقا صلی اللہ علیہ وسلم نہا کے فارغ ہوئے, آپ نے غسل فرمایا. اللہ اکبر کبیرہ. جب نبی پاک نے نہا لیا کپڑے پان لگے, امی عائشہ رضی اللہ تعالی اینک جوان دا آٹا لے کے آئیاں انج پیچھے ہاتھ چھپا کے لے آ کے نا تے نبی پاک دی کنڈ تے مل کے آپ سائڈ تے ایسا کی کیتا ہی آقا تسی ایک دن کہا سی بھی آٹے نال محل بڑی لیندی ہے میں تہاڈی محل لاؤن لگی سا. اے محبت دا انداز ہے, پیار دا انداز ہے. آپ مسکران لگ پہ پہلا لالو لینا سی ہن میں نہ کے مساں خود فارغ ہویا تے تو آٹا مل چھڑے یا رسول اللہ میں تہاڈی محل پہ لانی ہاں. حضرات اتنا پیار. اور حضرت عائشہ دا پیار نوٹ کرو ذرا. ایک سفر تے جا رہے نے, آپ دیاں دو بیویاں نال سن, حضرت سودا رضی اللہ تعالی عنہا, حضرت عائشہ رضی اللہ. ایک جگہ تے پڑاؤ کیتا, نبی پاک دیاں دوویں بیویاں ساڈیاں ماواں بیٹھیاں گلاں کر رہی نے تے آپس کہن لگیاں آپاں اٹھ تبدیل نہ کر لئیے, میرا اٹھ تو لے لے اپنا اٹھ مینوں دے دے, کر لو آپ سودا کر لینے. اونٹاں دا تبادلہ کر لیا تے نبی پاک نے سوار ہونا سی حضرت عائشہ دے اونٹ تے اونٹ تبدیل ہو گیا. آپ صلی اللہ علیہ وسلم عائشہ دا اونٹ سمجھ کے حضرت سودا دے اونٹ تے سوار ہو گئے. سواریاں چل پیاں, امی پریشان ہو گئیاں. میرے اس سفر اندر رسول پاک نے میرے نال سفر کرنا سی. آقا صلی اللہ علیہ وسلم غلطی نال دوسری سواری تے سوار ہو گئے, دوسرے حوض دے اندر چلے گئے. اللہ اللہ اللہ. رستے اندر روندیاں رہیاں, پریشان رہیاں کہ میں سواری تبدیل کر لئی, نبی پاک تو جدائیاں پہ گئیاں. اللہ اللہ اللہ. میری حق تلفی ہو گئی. اگلا پڑاؤ آیا, نبی پاک صلی اللہ علیہ وسلم نے صحابہ نو ترن دا حکم فرمایا. صحابہ نے پڑاؤ کیتا. میری تیری اماں عائشہ رضی اللہ تعالی عنہ کہا وے کیا نا تے نبی پاک نو محبتاں جتان واسطے اس کان اندر اپنا پیر رکھیا, جتی لا کے کان اندر اپنا پیر رکھیا تے نالے کہہ رہی ہیں اللہ جی کوئی موسی کل دے جڑا عائشہ نو ڈنگ مار لوے. اللہ اللہ اللہ. میرے پاک نبی میرے صلی اللہ علیہ وسلم میری سواری تے سوار ہون دی بجائے دوسری سواری تے چلے گئے. اللہ جی کوئی موزی چیز بھیج جڑی میں ڈنگ مار جائے. اتنا پیار اماں عائشہ نو نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال ایویں اتنی اللہ پاک دا قرآن اعلان کر رہا, یا نساء النبی لستن کاحد من النساء ان اتقیتن فلا تخضعن بالقول فیطمع الذی فی قلبہ مرض وقل معروفا. بڑے بڑے خواتین دے پچیدہ مسئلے جڑے نبی پاک لو عورتاں کھل کے سوال نہیں سن کر سکدیاں. اللہ اللہ اللہ. عورتاں والے جڑے منخ جڑے مسائل ہویا کر دے سن نہ پچیدہ مسائل, اے عورتاں کے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بیوی حضرت عائشہ تو پوچھیا کر دیاں, حضرت عائشہ رہنمائی کریا کر دیاں, مسئلے سمجھایا کر دیاں رضی اللہ تعالی عنہا. اللہ اللہ اللہ. اور عائشہ کون رضی اللہ تعالی. کسے آن والے نے دروازہ کھڑکایا, کون؟ اما جی میں فلاں صحابیاں, کیویں آنا آیا؟ ماں جی ایک سوال لے کے آیا. بیٹا کی سوال؟ اما جی میرا سوال ہے نبی پاک دا خلق کیسا, نبی پاک دا خلق کیسا, آپ دی سیرت کیسی ہے, آپ دا کردار کیسا ہے, آپ دا رویہ کیسا ہے. اللہ اللہ. نبی پاک دی بیوی حضرت عائشہ ساری کائنات مومنہ دی ماں حضرت عائشہ نے فرمایا اما تقرأ القرآن. اے نبی دی سیرت دے بارے سوال کرنے والے کیا تو قرآن نہیں پڑھیا؟ جی جی اما جی میں قرآن تو پڑھیا ہے. فرمایا جا جا کے غور نال قرآن پڑھ, سارا قرآن میرے نبی دی سیرت تے سارا قرآن نبی پاک دا خلق تے اخلاق.
سارا قرآن نبی پاک دا اخلاق ہے، سارا قرآن نبی پاک دی سیرت ہے۔ اللہ اللہ حضرت عائشہ رضی اللہ تعالی بیان کر دیا نے، اے دنیا کائنات دے لوگو، اللہ پاک دی زمین تے نبی پاک دی مثال کائنات کوئی نہیں۔ ہاں ایک ہستی دنیا تے ایسی آئی جیدی ٹور بھی نبی پاک نہ رل دی سی تے جیدہ بولن چالن دا انداز بھی نبی پاک نہ ملدا۔ اما جی او کون ہے؟ فرمایا آپ دی بیٹی فاطمہ الزہرا ہے۔ فاطمہ بول دیے تے لہجہ ابو محمد ورگا، فاطمہ چل دیے تے دی چال تے ٹور بھی باب محمد نال مل دی۔ حضرت عائشہ کون؟ عائشہ رضی اللہ تعالی عنہ۔ ایک دن ماں بیٹھی حضرت عائشہ فاطمہ گلاں کر لپیاں، ماں جی تہاڈا شان اللہ نے زیادہ بنایا کہ میرا شان زیادہ بنایا؟ اللہ اکبر کبیرہ۔ سیدہ فاطمہ فرماندیاں نے، اماں جی تو صحابی ابو بکر دی بیٹی، میں نبی محمد دی بیٹی، اور اے شک بھی تو صحابی دی بیٹی، اماں جی میں نبی دی بیٹی۔ دیکھو نا پھر اللہ نے میرا شان زیادہ۔ ہاں ہاں میرا بابا نبی ہے، تیرا بابا صحابی ہے۔ ہاں ہاں فاطمہ کوئی شک نہیں، تیرا باپ نبی ہے، میرا باپ صحابی ہے، تیرا باپ نبی ہے، میرا باپ امتی ہے۔ پر فاطمہ ایک گل ہور بھی یاد رکھی، قیامت نو عورتاں نے اپنے خاندان دے ہتھاں چ ہاتھ پا کے جنت جانا ہے۔ تو بھی جنت جائے گی، تیرا ہاتھ علی دے ہاتھ وچ ہوئے گا، میں جنت جاواں گی، میرا ہاتھ تیرے بابے محمد نبی دے ہاتھ وچ ہوئے گا۔ تو علی پاک نال جنت جائے گی، میں نبی پاک نال جنت جاواں گی، کیونکہ تو علی دی بیٹی ہے، میں نبی، تو علی دی تو علی صحابی نال جنت جائے گی، میں نبی پاک نال جنت جاؤں۔ بڑا شان اللہ پاک نے بنایا، بڑا مقام اللہ پاک نے بنایا، بڑا رتبہ اللہ پاک نے بنایا۔ اللہ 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 تات میں پیار نال گلی گلی کیا کرنا، عرشاں تو مولا نے لوگ دیتی گواریاں نے، عرشاں تو مولا نے لوگ دیتی صفایاں نے، میرے پیارے دی بیوی دا کردار بڑا سونا، آقا دے پسینے نو مائی شان صاف کتاب، آقا دے پسینے نو مائی شان صاف کتاب، تائیوں عائشہ دی چادر دا مہکار بڑا سونا، کڑیاں حیرت نال کہندیاں سن انصار مدینہ دیاں، کڑیاں حیرت نال کہندیاں سن انصار مدینہ دیاں، کی کہندیاں سن؟ نی تیرے سر دا عائشہ نی سردار بڑا سونا۔ بی بی ام مستہ صحابی بدری صحابی جنتی صحابی ہے، اے دی اماں ام مستہ رضی اللہ تعالی عنہ، اے تے عائشہ ایک دن سویرے سویرے قضائے حاجت واسطے باہر گئیاں، واپسی آندے بی بی ام مستہ نو ٹھڈا آیا، جدو ٹھڈا آیا تو جدو ٹھڈا آیا نا تے بی بی ام مستہ ڈگ پئیاں تے ٹھڈا آ گیا، تے نال ہی کہندیاں تائی سال مستہ، جاوے پتر مستہ تو برباد ہوویں، جاوے پتر مستہ تو تباہ ہوئے۔ اما عائشہ فرما دیا نے بی بی عقل کر سیانی بان، او تیرا پتر نبی پاک دا صحابی بھی ہے، او بدری صحابی تے جنتی صحابی ہے، انہوں بدعا دے رہی ہے تو تباہ ہو جائے۔ تے بی بی ام مستہ کہندی عائشہ تینوں نہیں پتا جیڑا تیرے تے او
بوتان لان والیاں دی گل تے میرا پتر مستہ بھی یقین کردا ہے، میرا پتر مستہ بھی یقین کردا ہے انہاں دی گل سچیاں مت۔ اما عائشہ فرماندی ہیں اس تو میں پہلا مینوں پتہ ہی نہیں سی میرے تے کوئی الزام لگیا ہے، میرے تے کوئی بوتان لگے ہویا انج سی پہ ایک سفر سی غزوہ بنو مستلق دا سفر سی، واپس آ رہے سا نبی پاک اور صحابہ ایک جگہ تے پڑاؤ کیتا ہے، میں حاجت واسطے گئی ہاں تے نبی پاک صلی اللہ علیہ وسلم قافلہ لے کے روانہ ہو گئے، پتہ نہ چلے عائشہ پیچھے رہ گئی، میں پیچھے قافلے تو رہ گئی، فجر ہون والی ہے، میں آ کے ویکھیا تے قافلہ ٹر گیا، میں پیچھے کلی رہ گئی۔ میں ہن ویکھیا میں کی کراں کدھر جاواں، میں سوچیا نبی پاک نوں جدوں یاد آئے گا ویکھن گے میں نہیں ہے تے پھر واپس مینوں لینا آ جان تے میں چادر لے کے اوتھے لیٹ گئی، توجہ میرے ول میں لیٹ گئی، نبی پاک دے صحابی پیچھے چھڑیا سی جیدا نام صفوان بن معطل، اونوں چھڑیا پیچھے کڈی گیا سامان اکٹھا کرنا ہے، او قافلے دے پیچھے پیچھے رہیا کردا سی، اونے آ کے ویکھیا انج لگدا جویں کوئی سامان پہ میرے نیڑے آیا تو انہیں ویکھیا اس تے عائشہ ہے، تو انہیں میرے کول آ کے پڑھنا شروع کیتا انا للہ و انا الیہ راجعون، انا للہ و انا الیہ راجعون، انہیں انا للہ پڑھنا شروع کیتا، میں اٹھ کے بیٹھ جانی ہاں، انہیں سواری بٹھائی میں سواری تو بیٹھ گئی، انہیں مہاراں پڑھ لیاں، اسی میں تے صفوان مدینے آ گئے، ادھروں فجر دا ٹائم ہو رہی ہے، ادھروں ساڈی سواری مدینے وڑی ہے، نبی پاک پہلے پہنچ گئے نے، حال تک نبی پاک نو میری خیر غیر عزیزہ پتہ نہیں چلیا، اللہ اللہ اللہ، تے جنوں میں تے صفوان مدینے وڑے منافق عبداللہ بن ابی دی نظر پہ گئی، انہیں نال ہی رولا پا چھڑیا، عائشہ جڑی رات پیچھے رہی ہے جان کے رہی ہے، جان کے رہی ہے، صفوان نال ملاقات کرنے واسطے رہی ہے، اللہ میری توبہ، اللہ میری توبہ، اس منافق نے رئیس المنافقین نے بی بی اما عائشہ تے الزام لا چھڑیا ہے، بہتان لا چھڑیا ہے، گل پھیل دی جا رہی ہے، سارے مدینے چ پھیل گئی، اللہ اللہ اللہ، رات عائشہ تے صفوان کلے آئے نے، اللہ اللہ اللہ، لگدا ہے عائشہ جان کے پیچھے رہی ہے، حضرات گرامی تو جو کر دیا جانا، سارے مدینے چ گلاں پھیل گئیاں، نبی پاک تک خبراں پہنچیاں، پریشان ہو گئے، اللہ اللہ اللہ، امی عائشہ فرماندی نے آپ دے انداز ہی بدل گئے، آپ دے محبتاں والے انداز بدل گئے، آپ دے پیار والے انداز بدل گئے، جدوں یہ جھوٹی خبر سنی نبی پاک دے انداز بدل گئے، آپ دا وہ لہجہ نہیں رہا، وہ پیار والیاں گلاں نہ رہیاں، وہ پیار والیاں نظراں نہ رہیاں۔ اگے میں اجازت منگنی آقا جی میں اپنی امی کو چلی جاواں، آپ نے فرمانا عائشہ رہن دے، ٹھہر کے چلی جائیں، 2 دن بعد چلی جائیں، اگلے دن تے آئی ہیں، چلو جے اجازت دینی آ جائیں، یا ایک رات رہ کے جلدی انج پیار دیاں گلاں کرنیاں۔ آج میں اجازت منگی تے آپ نے کوئی محبت دی گل نہیں کی تھی، اشارہ کیتا جا جا چلی جا، مینوں بخار ہو گیا کہ یا اللہ ایک پاسے مینوں اینیاں شاناں عطا کیتیاں، تو جو اینی عظمتاں عطا کیتیاں نے کہ مینوں ساری کائنات دے مومناں دی ماں بنایا، اللہ میرے حجرے تے قرآن نازل فرمایا، ادھر اللہ جی ایک ہی بن گیا ہے، میرے تے ایڈا بڑا بہتان لگیا، ایڈا بڑا الزام لگیا ہے، اللہ دے رسول بھی خفا ہو گئے، اللہ اکبر کبیرہ، غیب دیاں خبراں تے اللہ جان دے، ورنہ کدے نبی پاک عائشہ نال ناراض نہ ہوندے، چھکیاں لپیاں تے اللہ جان دے، اللہ اللہ اللہ۔ حضرت عائشہ فرماندیاں نے میں ویکھیا نبی پاک ناراض میرے نال رسے رسے، میرے نال پیار دیاں گلاں ہی کوئی نہیں، او محبت دیاں گلاں ہی کوئی نہیں، میں عرض کیتی آقا جی اجازت دیو میں میکے چلی جاواں، میں پیکے چلی جاواں، میں اپنی اما جان نو مل آواں، آقا فرماندے جا چلی جا، کوئی دوسری گل نہیں کیتی، اللہ اللہ اللہ۔ میں روندی روندی اپنی اما جان دے گھر پہنچی نا، اما جان نو آ کے ملی، گلے لا کے اما جان نے پیار کیتا، میں پوچھیا امی جی میرے بارے اندر کوئی گل سنی ہوے؟ ماں کہندی پتر ٹینشن نہ لئی، جنوں اللہ تھوڑی عمر عزت دے دے او دے حسد کرن والے بڑے ہوندے نے، لوگ تیرے نال سڑدے نے، حسد کردے نے، میری بیٹی ٹینشن نہ لئی۔ میرے ابا جان آ گئے، ابا جی تساں میرے بارے کو
مدینے خبر سنی ہاں ہاں بیٹی گلاں تے ساڈے تک پہنچ گئیاں نے پر میرا یقین ہے میری بیٹی پاک دامن ہے اللہ اللہ حضرات ادھر نبی پاک نے مسجد اندر صحابہ بلا لے انج مسجد ناب صحابہ نال پڑ گئی آپ منبر تے بیٹھ گئے توجہ میرے وال آپ منبر تے بیٹھ گئے آپ نے فرمایا او میرے صحابہ میرے بارے اندر میرے اہل بیت دے بارے اندر جو کوئی تساں سنیا ہے اے دے تے کوئی تبصرہ کرو نا اپنے اپنی رائے دیو کسے کچھ کیا حضرت علی شیر خدا فرمان لگے یا رسول اللہ تانوں کو بیویاں دی کمی ہے جی اگر عائشہ صدیقہ دا دامن صحیح نہیں طلاق دے کے کوئی اور بیوی کر لو یہ کیڑی ٹینشن والی گل ہے تسی کو پریشان تسی نہ پریشان ہوو حضرت عمر کھڑے ہوئے ہاں بھی عمر بول کہندے یا رسول اللہ بولنا کی ہے پہلے میں سوال کراں گا میرے سوال دا جواب تساں ارشاد فرمانے بول عمر کی کہنا چاہنا ہے آقا جی ایک گل مینوں دسو نا اے عائشہ نال رشتہ تساں اپنی مرضی نال کیتا ہے کہ اللہ دی مرضی نال ہویا ہے عائشہ نال نکاح تساں اپنی مرضی نال کیتا ہے کہ اللہ دے مشورے نال ہاں ہاں عمر تے اللہ دے مشورے نال ہویا ہے عمر دا رنگ لال پیلا غصے اندر آ گئے آقا جی میرے اللہ دا فیصلہ کیویں غلط ہو جیڑا اللہ جیڑا رب اپنے پکیزہ نبی دے جسم تے پلیت مکھی گندی مکھی بیٹھنا گوارا نہیں کردا اپنے نبی دے بستر تے غلط عورت کیویں گوارا کر سکتا ہے نہ سونیا جویں تسی پاک ہو اللہ نے تہاڈا بستر تے تہاڈا لباس بھی پاک بنایا اللہ پاک نے تہاڈا اہل بیت بھی پاک بنایا سونیو جیڑا تہاڈی بیوی دے بارے بکواس کرے گا اشارہ تسی کر دے ہو اجازتاں تسی دے دے ہو عمروں دی گردن لا کے سیڈ تے کر دے گا اللہ اللہ نہیں سونیا میرا ایمان ہے جویں آقا جی تسی پاک ہو تہاڈے اہل بیت بھی پاک میرے نبی دا سینہ ٹھر گیا میرے نبی دا کلیجہ ٹھر گیا عمر دی گل سن کے سونیا جیڑا رب تہاڈے پکیدہ جسم تے گندی مکھی برداشت نہیں کردا تہاڈے بستر تے غلط عورت کیویں برداشت کر سکدا ہے نہیں سونیا عائشہ پاک ہے عائشہ دا بستر پاک ہے عائشہ دا کردار پاک ہے اللہ اکبر کبیرہ حضرات گرامی توجہ فرماؤ ذرا ادھر گلاں باتاں ہو رہی ہیں ادھر اللہ پاک دا قرآن آ گیا مالک دا قرآن آ گیا لولا ہاں حضرات میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم اپنے سسرال پہنچ گئے حضرت عائشہ دے گھر پہنچ گئے حضرت عائشہ دی امی دے کول جا کے بیٹھ گئے توجہ میری حمیرہ کتھے میری عائشہ کتھے آقا جی وہ تے رو رو کے منجی نال منجی بنی پئی او مسلح ڈایا تے روئی جا رہی او دا تے اکو کام ہے رونا تے اتھرو بہانا او تے اللہ دے سامنے روئی جا رہی ہے فرمایا بلاؤ عائشہ نو توجہ میرے وال بلاؤ عائشہ نو حضرت عائشہ نو بلایا گیا آپ نے فرمایا عائشہ ان الممت بذنب فتوبی اللہ عائشہ جے گناہ ہو گیا تے اللہ تو توبہ کر لے جے گناہ ہو گیا تے اللہ تو اما عائشہ فرما دی ہے میں تے آئی سا نبی پاک بولے کہ شاید میرے واسطے کوئی خوشخبری لے کے آئے نے میرے زخماں واسطے کو مرم لے کے آئے نے کہ جدو حضور نے اینی گل کیتی میریاں تے چیخاں نکل گئیاں میریاں تے ٹائم نکل گئیاں میرے اتھرو تیز ہو گئے میں سوچیا ہن میرا بچنا مشکل ہے دنیا تے میرے تے شک کر دیے اللہ دے رسول جی تانوں بھی میرے تے یقین نہیں آیا تانوں بھی میرے تے اعتبار نہیں آیا اللہ اللہ تے میں اینی پریشان ہوئی کہ میں نو حضرت یعقوب علیہ السلام دا نام بھول گیا میں کیا سونیو میرا تے یوسف دے ابے والا حال ہے جدو یوسف گم ہویا سی نا تے یوسف دے ابا جان نے کیا سی فصبر جمیل واللہ المستعان علی ما تصفون
میرا تے یوسف دے ابے والا حال ہے، میں بھی صبر کراں گی سونے پھر میرا تے صبر ہی ہے نا۔ اللہ اکبر کبیرہ، میں انی گل کر کے رون لگ پئی، میں نیویاں پالیاں رون لگ پئی، میری امی میں چپ کران لگ پئی تے نبی پاک صلی اللہ علیہ وسلم اپنی خاموشی نال تشریف فرمانے اچانک میں چہرہ چکیا نظراں چکیاں، میں آمنہ دلال دا چہرہ ویکھیا ہے تے آپ نے نیویاں پائیاں نے تے مکھڑے تے تریلیاں آئیاں نے، نبی پاک دے مکھڑے تے تریلیاں آئیاں کہ میں سمجھ گئی عائشہ لگدا ہے کم بنن والا ہے، لگدا ہے اللہ ذوالجلال فریاد سنن والا ہے۔ اللہ اللہ اللہ، نبی پاک تے وحی دے اثار ہوئے، نبی پاک تے وحی دیاں نشانی آوازیں ہوئیاں۔ اللہ اکبر کبیرہ، آپ صلی اللہ علیہ وسلم نے سر اٹھایا، آپ نے میرے ول مسکرا کے دیکھا، آپ نے فرمایا عائشہ ابشری، عائشہ خوشخبری ہے، مبارک ہوئے مبارک ہوئے، تیری پاک دامنی اندر اللہ دا قرآن آ گیا ہے، تیری پاک دامنی اندر اللہ پاک دا قرآن آ گیا ہے۔ مالک کائنات نے فرمایا لولا اذ سمیتم قلتم ما یکون لنا ان نتکلم بہذا سبحانک ھذا اللہ پاک نے فرمایا الخبیثات للخبیثین والخبیثون للخبیثات والطیبات للطیبین والطیبون للطیبات اولئک مبرؤون مما یقولون۔ اللہ پاک نے سورۃ نور دیا 18 آیتاں امی عائشہ دی شان اندر نازل کر دیتیاں، 18 آیتاں اللہ پاک نے نازل فرما دیتیاں، تائیں تے میں پیار دے جملے بنائے، میں محبت دے شعر بنائے۔ ارشاؤ تو مولا نے لوگو دیتیاں صفائیاں نے، میرے پیارے دی بیوی دا کردار بڑا سونا، آقا دے پسینے نو مائی عائشہ نے صاف کتاب، تائیو عائشہ دی چادر دا مہکار بڑا سونا۔ اللہ اللہ اللہ، مسلمانوں میں عرض کرنا چاہ رہے ہیں اللہ پاک نے امی عائشہ نشانہ عطا فرمائیاں۔ آخری گل سن لو، عیسیٰ علیہ السلام دی اماں مریم تے الزام لگیا، اللہ اللہ اللہ، بنی اسرائیل والے یہودیاں نے الزام لایا، شک کیتا کردار اتے، اللہ پاک نے دودھ پیندا بچہ بلایا، ایک بچہ بولیا ہے، انہاں دا اپنا بچہ عیسیٰ بچہ بولیا۔ قرآن حدیث پاک اندر آندا ہے جریج ولی تے الزام لگیا، جریج ولی تے بہتان لگیا، ایک بچہ جریج ولی تے الزام لگیا، بچہ بولیا، بی بی مریم تے الزام لگیا تے بچہ بولیا۔ امی عائشہ دیواری آئی، کوئی بچہ نہیں بولیا، خود رب۔ امی عائشہ دیواری آئی، کوئی بچہ نہیں بولیا، خود رب سچا بولیا ہے۔ اللہ پاک نے فرمایا سبحانک ھذا بہتان عظیم، اے شان ہے میری اور پوری کائنات دے مومنہ دی ماں عائشہ صدیقہ طیبہ رضی اللہ تعالی عنہ۔ حضرات جنہ دی قبر مبارک آج بھی جنت البقیع اندر موجود ہے، اللہ اماں جان تے کروڑا رحمتہ نازل فرمائے، اماں جان دے حجرہ پاک نو اللہ اللہ کل بھی رحمت دا مرکز بنایا گیا، آج بھی رحمت دا مرکز ہے۔ امی عائشہ کے حجرے میں کل بھی جنتی رہتے تھے، آج بھی جنتی سوئے ہیں۔ سلام امی عائشہ پر، سلام